قریب آیا، ہجرت دی رات آئی، شب ہجرت، آقا کریم صلی اللہ علیہ وسلم ہجرت فرماؤن لگے۔ اس وقت کافرہ نے بعض روایات دے اندر آتا ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے گھر مبارک نو گھیرا پایا ہویا سی کہ رات دے کسے ٹائم دے اندر بھی نعوذ باللہ من ذالک جدو مسلمانہ دے پیغمبر نبی تو جان گے تے اسی شہید کر چھڑا گے، اس نیت دے نال گھر دے ارد گرد گھیرا پایا ہویا اور اپنی تلوارہ ہتھاں دے اندر وہ تیار ہو کے کھلوتے ہیں۔ اللہ دے پاک محبوب نے جدو چلن لگے نا تے سورت یاسین پڑھی، سورت یاسین پڑھی، اور بعض روایت کے اندر آتا ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مٹی مبارک بھی انہیں اٹھا کے دے ایویں پائی، تشریف لے گئے باہر۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم انہاں کافران دے درمیان دے وچوں گزر گئے، انہاں نو معلوم تک بھی نہیں ہویا کہ کون گزرا ہے تے کیویں گزرا ہے۔ حضور گئے ابو بکر صدیق دے گھر دے اندر، جا کے ابو بکر صدیق نو فرمایا کہ ابو بکر چلیے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی نال چل پائے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نال سفر کردیاں ہن ظاہری گل ہے کہ لمبا سفر سی مدینے دا، رات دے پہنی سی، ایک غار دے نال ایک پہاڑ دے نال رات پہ گئی۔ جدو رات پئی نا تے صبح ہوئی، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر گل لے وے ایس غار دے اندر چلے جانے ہیں، پیچھے چونکہ کافر حملہ کریں گے۔ ہن ایک گل اتنے یاد رکھیے گا کیونکہ کئی کم عقل تے کم وقت گل کرتے ہیں کہ حضور تے ڈرے سن غار دے اندر گئے، کافران دے ڈر دی وجہ تو حضور غار دے اندر گئے۔ بابا ڈر نہیں سی، حضور ہے سن رحمت للعالمین۔ توجہ میری گل سنیے، آقا کریم صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین سن۔ جے اگر کافر اس وقت حضور تے حملہ کر دے دے تو رب ایڈیاں غیرت والا ہے نا، نبی دی عظمت واسطے ایڈی غیرت رکھ دے۔ علماء فرماندے ہیں کہ رب زمین تو انہوں نے چک کے اسمان میں لے جا کے تھلے مار دا، ایڈی غیرت والا میرے محبوب سن ہے سن رحمت للعالمین، رحمت والی شان رکھنا لے سن۔ آپ نے ترس کھایا ہے، فرمایا یہ تے بھولے بھالے جان دے نہیں مینوں، چلو میں ہی انہوں رب دے قہر تو بچا لاواں۔